عباس دلاور کی عظمت ہی سنانی ہے عباس دلاور کی عظمت ہی سنانی ہے عباس دلاور کی عظمت ہی سنانی ہے عظمت ہی سنانی ہے قرآن کے پاروں میں غازی کی کہانی ہے سفینہ میدان دشمن آگئے آ کر یا علی کوئی جوان نہیں تھا بھیج ہاں جی میں علی بادشاہ دے 18 پتر کانڈ پیچھے کھڑے ہیں پہلے پہلے حسن مجتبی قدمہ تے ہاتھ لاؤ کیا بابا میدان اچ مینو بھیجو علی مولا نے کہا دینا حسن تو دنیا تے پیاؤں میں عمل لے کے آیا ہے حسین آدم اگا بیٹھے تو ان بولے آئی سے حسن تو دنیا تے پیام عمل لے کے آئے ہیں حسین آدم بابا وقت میں انہوں بھیجو علی مولا دن حسین تین دنیا نو صبر دے سبق سکھاونے تین ونجنا عباس دا بچپن یارہ سال لسن نے سرکار وفا دا قدمت ہاتھ لاؤ کے ویک کے آلے بابا وقت مینو بھیجو علی مولا ویک کے آلے عباس میرے ہی دل لے اج علی نو لڑدا علی ویکھے کیا بات ہے آرے بیرا علی ویکھے اپنے دور دا علی ہے نا عباس کیا کہنے بابا دعا پر کر دیں مولا ہور اثر عطا فرما بڑا مخلص میرا ویر ہے عزدار ذاکر ہے وہ بھی دعا بیٹھے کر دیں بزرگاؤ علی مولا فرمایا حسنین ونیو عباس نے تیار کرو میں تیجنی پڑھ درانا محمد دے پتران علی دے پتر نے تیار کی کیا بات ہے کنے لالے ہو تھوڑ جے وضاحت کرانی میں بزرگ کر دیا ہے حسنین نے عباس نے تیار کیلے کیتا علیدہ گھن گائن کرتا جناب ابراہیم دا پوایا آسا موسیٰ دا زرہ داود دستار نان محمدی ذوالفقار باب علی بازو نال تعویذ بطول درادا حسن سہارا دیتا حسین رکاو پکڑی عباس سوار ہویا ہوئے ہوئے بابی دا سلام کر کے عباس میدان چاہے او ملنگا ایسا حملہ کیتا عباس نے فوجاں دوڑیاں نسیاں بھجیاں عباس گھوڑے دیدی نے کھڑے ہو گئے ویک فرمائے دل بھج دے کیوں ہو کھڑ کے لڑو بھگاوڑے دی اولاد اے نبا ذرگا واسطے 4-17 عباس
لاہور میدان ہے خاصی ہے ہاں پڑھ دے واوا عباس جو حملہ کیتا بزرگ پڑھتے ہیں اموی تیور دیدار تے جدہ پر شہباز نے کھولے کائنات انگوش بدندہ تھئی افلاک تے پہ گئے رولے دیکھ کے حملہ غازی دا کل ناری مل کر بولے معلوم ہو دے کل دنیا دی اج موت عباس تے کل ہائے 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 بابا جی بسم اللہ کرا عباس حملہ کیتا کیویں حملہ کیتا غازی نے میدان میں ہر شخص یہی بولا ہر شخص یہی بولا حملے میں نظر آ حملے میں نظر آ جنہیں کرنی ہیں ربط نہ تروڑ نادم ممبار مولا تیری ڈیپتی قبول کرے اے ہا سفین دا شیر ایک شیر میدان کربلا فنیل دا شیر ایک ایٹھ ہجری دا محرم جمعہ دا روز عباس اشل تے سوار ہو کے اپنے گھوڑے تے سوار ہو کے میدان چائن فوجی اشکیا عباس نو آندا ڈٹھے دور ونج کھڑوتے تے ایک بہن وادن عباس نو فرات دے کنارے تے لے جاندے ہونا انہاں اوتھے گل کیتی عباس گھوڑے دی زی نہیں سنی نو لکھ دی آکے چک پاؤ کے عباس فرمائیں دن غرور فوج ستمگر کو توڑ سکتا ہوں رخ بحر فرات نگاہوں سے موڑ سکتا ہوں علی کا بیٹا ہوں موجود نمائیوں کی قسم میں آفتاب سے پانی نچوڑ سکتا آکھے عباس نو فرات دے کنارے تے نہیں منجن دیونا عباس انہاں دے پاسے ویکھ کے فرمائیں دے ممکن ہی نہیں کوئی روکے جو میرا رستہ نعرہ بندا جڑا تسا پچا گئے اے رحمت والا مہینہ ہے لاکھی بسم اللہ کرا لاکھی مہینہ ہے ایک دا لکھ ایک کسے دا ادھار نہیں رکھ دے مدینے والے سبحان کسے دا ادھار شیر اس بندے واسطے یار برا جنو یقین ہے میں مرنا ہے قبر وچ وجنا ہے تے قبر وچ انہاں دے بغیر کیویں نہیں آونا حسین دا ماتمی سارے ماتمی بیٹھے ہو بھائی جڑا ایک کا دا ماتم کردا ہے وہ بھی ماتمی جڑا دو ہتھاں نال ماتم کردا ہے وہ بھی ماتمی جڑا زنجیر چلائندا ہے سارے ماتمیوں ہم نے جو کیا دھوپ میں ماتم حسین کا سائے میں بیٹھے بیٹھے کئی لوگ جل گئے ہیں عباس دا نوکر حسین دا ماتمی قبر چا گیا
نکی رہنا ہے گل عقیدے والے بندے واسطے قبر چایا کون حسین دماتمی عباس دا نوکر قبر چا گیا نکی رہنا ہے کفن دے بند کھلے انہ دی دید حسین دے ماتمی دے سینے تے پئی غازی دے نوکر دے سینے تے دید پئی آئے تا سوال و جواب واسطے آئیں ایک بید پاس وے کیا دل لے گا دلدار غازی کا یہ نوکر ہے آئے آئے کیا بات ہے کنے لالے ہو سبحان اللہ سبحان اللہ نکیرین ڈٹھا حسین دے ماتمی دے سینے تے عباس دے نوکر دے سینے تے دید پئی ایک بید پاس وے کیا دن لے جا ایک شیر میں اور پڑھنا ہے قصیدے دا اس تو بعد دو بہن پیارے بھائی نو ممبر دے ماں یہ قصیدہ ہے ہم شکل پیغمبر سرکار شہزاد علی اکبر ہو بہو صورت محمد دی ہے چند شبیر دا خود خدا عاشق علی اکبر تیری تصویر دا اپنے دور دا محمد شبیہ محبوب یزدان فخر ماہ کنان توجہ بھائی پڑھا قصیدہ او نال دا تواڈے مزاج دا قصیدہ خان نال دا سبحان اللہ مولا زندگی کری سبحان اللہ بسم اللہ مولا تواڈے جواناں دی زندگی کرے شہزادے پاک دی عظمت دا شیر 3 مئی انشاءاللہ او بھی حاضری دیسا وات بنا نال دا Yeah.
رہے ہو کیا بات ہے تمہاری بسم اللہ مولا زندگی اندر آز کرے ارے بھائی سعید بھائی کائنات دی قیمت دا شیر سلطان بھائی میں آکھے بہت بڑا شاعر بھائی آصف کمال وہ بھی دعا بیٹھا کر دے شیر بڑا قیمتی ہے جڑا میں ہن پڑھنا ہے ڈھالیا اے تطہیر دے بے کر دے وچ ڈھالیا اے تطہیر دے بے کر دے وچ ڈھالیا تائیں تائیں کو آلیا بی بی تائیں تائیں کو آلیا بی اللہ اکبر سبحان اللہ سبحان اللہ ایک شیر پڑھ دیتا ہے دو شیر میں اور پڑھنے تو ایک دو بہن ہم شکل پیغمبر دی شان اجوانا علی اکبر دی عظمت پوری توجہ ویر ہے اصغر تے سجاد سخی دا ویر سبحان اللہ اصغر تے سجاد سخی دا ویر ہے حسن دا ہے قرآن محمد حسن دا ہے جنت جیسا ماحول بن گیا نہیں کیا بات ہے سارے سارے جواب دے سلطان بھائی بڑا قیمتی شیر خان صاحب یہ شیر سننا ہے وار ہے نوکرا پھر پڑھ دے وہ بھائی پھر پڑھ دے وہ شرم کر کے روندا بیٹھا ہے
ماتب کر کے بیٹھے رو دے شلم آپ یون نصیب ہر اکبر نمے میں دعا پیا منگدا امین ضرور رکھیا دعا منگو چلا کہے ماں پیو دا کوارا پتر نمدے بچے ماتب کر کے پڑھاندے سانو کیڑا درد بدر ہوندا ہے او جدا پھل برسی وچ ہاتھ پایا او تھے کل مرسل حیران او جد پیو کمل کلمہ ہوتا کھیت ہے پتر دا بہو او اکبر دے وڈی ارم سارا منگون چھوڑتا ہے کیو دعا منگیں دا پیاں اس تو بعد ایک وین اپنے پیارے بھائی نو منبر دیواں دعا منگو کنے لالے ہو شالا پردیس اس کا بڑھڑے پیونو جوان پتر دی لاش نہ چاونی بو کریل جوان دلاش چاہیے ایک قدم چین دے نو دفع اکبر دا چہرہ دے دے سیدہ دا میرے نال بلے دا جو لے اے جملہ کثرت نال پڑھدا ہے حسین جھکدا جھکدا اکبر دلان دی مست بوسا دے کے اچھا رونا ہے شبیر رو رو کیا
کچھیوں یین اکبر دی لاش تے پتھراں دا ماتم کیتا نے حسین دیکھا وے کیا دن محافظا اکبر دی شکی ماں لیلا نظر نہیں پئی آندی فضا ٹریے کیا ڈٹا جناب لیلا خیمے چ ہتھ ودی مرے ہوندی ہے فضا دی حسین آویا او پتر پرنی کے آ گئی ہے بی بی میرے تے منت لا مینوں خیمے دا دروازہ نہیں پیا لبدا مینوں اکبر دی لاش تے گھنوائے اکبر دی لاش تے آئی ان ہاتھ بدے رو رو کے دی بی بی او اللہ دے ناتے ایک ویری ہر بی بی کن کر ونے ہر بی بی کن کیتی ہے رو کے دی اکبر دا بابا کر ناراض نو میں تو ہی کنڈ کروان شبیر کنڈ کیتی ہے اکبر دی چھاتی دا خون لے کے سر دے والا تے ملنا شروع کیتا ہے زمین کربلا ہے زلزلہ آیا ہے عرش لے آئے ارشاد قدرت ہویا ہے جبریل ورات حسین نو آت جلدی کرے لیلا نو اکبر دی لاش تو جدا کرے او میرے نبی روندے پے او میرے ملیک روندے پے حسین تے لیلا کیا پے کر دیے رو رو کے آ دیے او میں دی مننا تا ہی پیو اکبر دا او جدا اکبر کو پرنیسا او اینا سر دے چٹیاں والا تے ایک وار میں مہدی اکبر نو برچی لگ گئی